ہائے ہائے بے کفنین جنازے بدن زخمی لوگ بدن زخمی لوگ بدن زخمی لوگ بدن زخمی لوگ علاج نال سے بے کفن ہن جنازے ہجرے تے بہتر بدن زخمی لوگ بدن زخمی لوگ ان علاج نال سے بہتر کفن ہن جنازے ہجرے تے بہتر ہائے بے کفن ہن جنازے ہجرے کیڑے ویر نو مہرو شبیر ویر اگلا شان ہائے اکبر دا کوئی قاتل کوئی قاتل شبیر دا لا سنگ او کتابی مارن سفر ہائے اکبر دا کوئی قاتل کوئی قاتل شبیر دا اکبر دا کوئی قاتل بدن زخمی لوگ بدن زخمی لوگ
اے ہو گئے جڑ بہتر پل وچ شہید لوگو جنازے اجرے تے بہتر.